لالا سنا فیر، کی حال اے؟ خیر اے جی، شکر اے اللہ دا۔ کیویں باغ بہشتاں چ بہہ رہے جے؟ بس آہ باغ بہشت والی گل آ گئی سامنے۔ اچھا، کیہڑی گل آ گئی، ذرا سانوں وی سنا دیو۔ تہانوں سنانا آں بئی اوہ جس لے رانجھے نے جا تے باغ وچ ڈیرا لا دتا۔ اچھا۔ جھڑ بھو ہو گئی تے اودوں بعد تے فیر سہتی نے اوہنوں جیہڑا اے نا تڑی تڑی ماری بئی میں جیہڑا اے نا بئی تینوں ایتھوں باغ چوں وی کڈھ سکنی آں۔ اچھا، جدوں ہیر نوں لے گیا ویاہ کے، فیر رانجھا ویاہ تے، تے اودوں بعد تے فیر مگر جاندا اے جس لے جوگی بن تے۔ اچھا۔ پہلے سارے جھیڑے جھوڑے ہوئے۔ ہاں جی، کھیڑیاں دے باغ چ چلا جاندا اے۔ کھیڑیاں دے باغ وچ گیا تے جا تے، تے فیر مگروں سہتی نے ایہہ گل آکھی بئی میں تینوں ایتھوں وی کڈھ دیاں دی، میں تینوں ایتھے وی نہیں رہن دینا۔ اچھا۔ اگوں فیر رانجھے نے اک شعر بولیا۔ ہاں۔ شعر دے وچ اوہنے کئی کئی ایسیاں گلاں نیں جیہڑیاں اوہنے ولی پیغمبر سارا کچھ اوہنے وچ لے آندا۔ اچھا۔ اگوں فیر رانجھے نے کی آکھیا، باغ چھڈ گئے گوپی چند جیہا تے فرعون شداد کہا گیا۔ نوشیرواں چھڈ بغداد ٹریا، اوہ وی اپنی وار لنگھا گیا۔ لنگھا گیا۔ آدم چھڈ بہشت دے باغ نٹھا، بھلے وسرے کنک نوں کھا گیا۔ ہاں۔ فرعون خدا کہا کے تے موسیٰ نال سٹنڈ بنا گیا۔ سٹنڈ، واہ جی واہ۔ نمرود شداد جہان اتے دوزخ تے بہشت بنا گیا۔ کرو زراں کٹھیاں میل کے تے بنھ سر تے پنڈ وٹھا گیا۔ واہ جی، کیا بات۔ مال دولتاں حکم تے شان شوکت، ہاں جی، مہنگا سروں رند لٹا گیا۔ سلیمان سکندروں لاہ سبھے، ہاں جی، ستاں بھوئیں تے حکم چلا گیا۔ ہاں جی۔ اوہ وی ایس جہان تے رہیا نہیں۔ ہاں جی۔ جیہڑا آپ خدا کہا گیا۔ مویا بخت نصرا تے چاڑھ ڈولا، ہاں جی، سچے رب نوں تیر چلا گیا۔ تیرے جیہیاں وی کتنیاں ہوئیاں نیں، تینوں چا کی باغ دا آ گیا۔ واہ جی۔ حضرت صالح شیخ سنان موئے، حضرت زکریا تن چرا گیا۔ اصحاب کہف دے کتے نے صدق کیتا، نال چنگیاں دے رتبہ پا گیا۔ خاندان پیغمبری گم ہویا، بیٹا نوح دا نام گوا گیا۔ ہاں جی، کیا بات۔ وڈا سوہنا حسن سی یوسفے دا، ہاں جی، نال درشنی دے درشن پا گیا۔ اوس اس جہان توں سفر کیتا، جیہدے حق لولاک سی آ گیا۔ ہاں جی۔ نبی خاص خدا دا یار آہا، ہاں، امت عاجزی نال بخشا گیا۔ عزرائیل تکبری بولنی ایں، تینوں فخر کیوں اتنا آ گیا؟ جو کوئی پیر پیغمبر تے اولیاء سی، سب خاک دے وچ سما گیا۔ ایڈا نال تکبری بولنی ایں، تینوں فخر کیوں اتنا آ گیا؟ باغ تساں وی چھڈ کے جاونا اے۔ ہاں جی۔ کئی آن ایتھے پھیرا پا گیا۔ وارث شاہ رب آپ ہے کرن ہارا، سر بندیاں دے گلہ آ گیا۔ جو کچھ کرن والا اے، اوہ آپ ہی کرن والا۔ گلہ بندیاں دے سر آ جاندا۔ ہاں، گلہ بندیاں دے سر آ جاندا بئی فلانے نے ایہہ کر دتا، فلانے نے ایہہ کر دتا۔ ایہہ رانجھا سہتی نوں۔ اچھا، اگوں سہتی فیر کی آہندی اے؟ اچھا۔ رانجھے نوں، آ پنڈ جھگڑیاں دی کئی پھول بیٹھوں۔ آہا ہا۔ وڈا مسخرا ایں گنڈ باولا وے، اساں اک رسال ہے بھا لاندی، بھلا دس خاں سوہنیا راولا وے۔ واہ جی واہ۔ آ تے رکھیا کی ہے نظر تیری، ہاں جی، گنے آپ نوں بہت اتاولا وے، دسے بنا نہ جاپدی ذات تیری۔ ہاں جی۔ چھڑیاں باجھ نہ تھیم دے چاولا وے۔ اچھا۔ ایویں جنس دا کی پتہ لگدا بئی ایہدے وچ کی اے جاں کی نہیں۔ اوہ تھال دے وچ رکھ کے لیاندی نا۔ تھال دے وچ رکھ تے لیاندی۔ ہاں۔ کی روک ہے کاس دی باس آوے، ہاں جی، سانوں دس خاں سوہنیا راولا وے۔ سہج نال سب کم نبھا ہوندے، وارث شاہ نہ ہوویں اتاولا۔ اتاولا وے۔ ایہہ ہن سہتی جدوں تھال دے وچ کچھ رکھ کے لیاندی اے تے چیک کردی اے۔ اوہ بئی چیک، ایہہ اصلی اے جوگی کہ ایویں پکھنڈی اے؟ ایہہ اصلی اے یا نقلی اے؟ ہاں جی۔ دوجا ایہہ بئی اوہ جیہڑا سید وارث شاہ نے آخری لفظ دسیا اے نا، ہاں جی، سہج نال سب کم نبھا ہوندے، وارث شاہ نہ ہوویں اتاولا۔ اتاولا وے۔ جو کوئی وی کم اے، اوہنوں چھیتی نال نہ کرو۔ ہاں۔ تھوڑا جیہا سوچ سمجھ تے کرو۔ ہاں، بالکل۔ اچھا، اگے فیر جوگی کی آہندا اے؟ کرامات ہے قہر دا نام رنے۔ ہاں، واہ جی واہ۔ کیا کہتے ہوئی آن وسورے ہوئی، اسی سدھ اولیاء فقیر سچے، اساں کھوہ وچ جھوٹ نوں بوڑیا ای، کریں چاوڑاں چگڑاں نال مستی، اجے تیک انجان نوں گھوریا ای، فقر آکھسن سوئی کچھ رب کرسی۔ ہاں جی۔ ایویں جوگی نوں چا وڈورے ہوئی، آ تے 5 پیسے لال روک دھریو، ہاں جی۔ کھنڈ چاولاں دا تھال پورے ہوئی۔ اگے لوکاں نوں بہت ڈراوندی سیں، رانجھے شاہ تینوں ہن گھوریا ای۔ بال ناتھ آ تے پیراں مہر کیتی، کرامات دے نال بھرپوریا ای۔ ساڈی گل تے صدق نہ مول کیتو، بے صدق ہو کے سانوں دھوریا ای۔ بنا امر دے گل نہ کرن مونہوں، بھانڈا فقر دا رب نے پوریا ای۔ پہلاں قول دلیری دا بول کے تے وارث شاہ فقیر ہن چوریا ای۔ جیہڑا کچھ اوہنے لیاندا سی، اوہنے اوہ صحیح دسیا نہ، لیکن ایہہ بئی اوہنوں پنجاں پیراں دی مگر مدد سی۔ پیراں نے، فقیراں نے جیہڑی اوہنے کڈھ دتی، مگر اوہناں دی تھاپنی سی، اوہ اوہنے کر دتی۔ اگوں سہتی کی آہندی اے، مگر تتراں دے انھاں باز چھٹا، جا چمبڑے دند پتالواں نوں، انھاں گھلیا امب انار ویکھن، جا لگا ای لین کچالواں نوں، گھلیا پھل گلاب دے توڑ لیاویں، جا چمبڑیا توت سمالواں نوں، انھاں موہرے لاہیا قافلے دے، لٹوایا سو ساتھ دے چالواں نوں، نظر بجھ نہ لئیو راولا وے، دسیں شیرنی چا مٹھوالواں نوں۔ ہاں جی۔ خچر پواں دے چالڑے کرن لگوں۔ ہاں جی۔ اساں پھاٹیا کتکیاں والیاں نوں، کر بندگی رب دی کشف پاویں، صافی نہیں نصیب جھگڑالواں نوں۔ لعنت رب دی جھوٹھیاں ظالماں تے، سچیاں غصے دیاں ٹالواں نوں۔ بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے، چنگا جاننا ایڈ کھنڈالواں نوں۔ ٹنڈ بنے نہیں دعوے مگھیاں دے، ہاں جی۔ تیرے جیہے بھناوندے تالواں نوں۔ جھوٹھ آہندیاں شرم نہ آوندی اے، چوراں یاراں تے ادھوالواں نوں۔ جانن سار کی کھنڈ دے لڈواں دی، جیہڑے کھان ابال کے آلواں نوں۔ جیہڑے چالڑے توں بنا بیٹھوں، میں ہاں جاندی تیریاں چالواں نوں۔ اک پلک دے وچ اسیں لبھ لئی اے، چغل خور حرام ٹٹوالواں نوں۔ گھر باہر توں مار کے چک دتی، تیرے جیہے سائیاں جھگے گالواں نوں۔ وارث شاہ تنور وچ دب بیٹھوں، انھاں گھلیا رنگنے سالواں نوں۔ ہاں جی۔ اگوں فیر رانجھے نے دھمکی لا تے کی آہندا اے فیر سہتی نوں؟ سہتی نوں آہندا اے، جا کھول کے ویکھ جو صدق آوے۔ ہاں جی۔ کیا شک دل اپنے پایو ای، کیا اساں جو رب تحقیق کرسی۔ ہاں۔ کیا آن کے مغز کھپایو ای، جا ویکھ وسواس جو دور ہووے۔ کیا دور در آن مچایا ای، شک مٹے جے تھال نوں کھول ویکھیں، ایتھے مکر کی آن پھیلایو ای۔ منزل دور تے اوکھڑا راہ جاپے، بھلا آ کیوں بھار وٹھایا ای۔ وارث شاہ میاں قول دے آیوں۔ ہاں جی۔ ایتھے آن کے فیر بھلایو ای۔ کتھوں دا شعر، ہاں جی، کتھے جا تے پہنچا دتا۔ وارث شاہ میاں قول دے آیوں۔ ہاں جی۔ ایتھے آن کے فیر بھلایو ای۔ فقرہ کتھوں دا اے، لے کتھے گئے نیں؟ جس لے انسان دے روح دے وچ روح پاون لگے سی نا اللہ تعالیٰ، ہاں جی۔ اس لے انسان نے وعدہ کیتا سی روح نے بئی مینوں ایہدے وچوں کڈھ لیندا تے مینوں پا۔ ہاں۔ وارث شاہ میاں قول دے آیوں، ایتھے آن کے فیر بھلایو۔ بھلایو۔ ایتھے دنیاداری تے آن تے کوئی کسے نوں خیال نہیں۔ اس لے پتہ لگدا جس لے کم ختم ہو جاندا۔ اچھا، اگے فیر سہتی کی آہندی؟ سہتی کھول کے تھال ول دھیان کیتا، کھنڈ چاولاں دا تھال ہو گیا، چھٹا تیر فقیر دے معجزے دا، وچوں کفر دا جیو پرو گیا۔ جیہڑا چلیا نال یقین آہا، کرامات نوں ویکھ کھلو گیا۔ گرم غضب دی آتشوں آب آہا، برف کشف دے نال سمو گیا۔ جس نال فقیراں دے اڑی بدھی، ہاں جی۔ اوہ اپنا آپ وگو گیا۔ ایویں ڈاڈھیاں ماڑیاں کیا لیکھا، اس کھوہ لیا اوہ رو گیا۔ مرن وقت ہویا سبھو ختم لیکھا، جو کوئی جمیا چھوہنے چھو گیا۔ وارث شاہ جو کیمیا نال چھتا، سونا تانبیوں ترت ہی ہو گیا۔ واہ جی۔ ہاں ہاں۔ اگے جا تے فیر کی آہندی، اگے فیر لگ پیندا اے عاجزی کردی بئی ہن مینوں معاف کر دے، ہن مینوں معاف کر دے، ہن مینوں معاف کر دے، میں بھل گئی ہاں۔ سہتی فیر معافی منگ تے کی آہندی، سانوں بخش، بخش اللہ دے نام میاں، ساتھوں بھل کے ایہہ گناہ ہویا۔ کچا شیر پیتا بندہ سدا بھلا، دھرو آدمو بھلنا راہ ہویا۔ آدم بھل کے کنک نوں کھا بیٹھا، کڈھ جنتوں حکم فنا ہویا۔ شیطان استاد فرشتیاں دا، بھلا سیدوں کبر دے راہ ہویا۔ اللہ سچ تے نبی برحق میاں، اس قول دا رب گواہ ہویا۔ مڈھوں روح بھلا قول دے وڑیا، جثہ چھڈ کے انت فنا ہویا۔ اوہو ہی گل ہے نا جیہڑی پچھے آئی۔ ہاں جی۔ حضرت قارون بھل کے، قارون بھل زکوٰۃ توں شوم ہویا، وار بادشاہ قہر الٰہ ہویا۔ بھل زکریے لئی پناہ حزم، آرے نال چیر دو پھاڑ ہویا۔ حضرت شیخ سنان نے سور چارے، منصور پھر فول تباہ ہویا۔ عملاں باجھ درگاہ وچ پون پولے، لوکاں وچ میاں وارث شاہ ہویا۔ فیر عرض کردے آ، سانوں بخش گناہ تقصیر ساری، ساتھوں چنگ چنگیرڑے بھل گئے۔ جسلے بندہ ہار منن تے آوے نا، فیر پتہ فیر لگدا اے۔ سانوں بخش گناہ تقصیر ساری، ساتھوں چنگ چنگیرڑے بھل گئے۔ بھائیاں عیب کی ڈٹھا سی یوسفے دا، سٹ کھوہ دے وچ اس نوں بھل گئے۔ یوسف بھل کے حسن دا مان کیتا، سوتر اٹیاں دے نال تل گئے۔ ولی بلعم بعور جیہے زہد کردے، اک گل توں بھل کے رل گئے۔ فقر مہر کردے عیباں والیاں تے، جدوں فضل دے جھولڑے جھل گئے۔ پھڑیا دامن پاک رسول والا، وارث شاہ دے عقدے کھل گئے۔ اگوں فیر شاعر کی لکھدا اے ہور؟ کرے باندیاں رب حمایتاں نی، حق تنہاں دے خوب معمول کیتا۔ جدوں مشرکاں آن سوال کیتا، تدوں چن دو کھن رسول کیتا۔ میتھوں سنیں توں کملیے سہتیے نی، جیہڑا نواں کیوں عرض بتول کیتا۔ خاطر نبی دی سب تحقیق ہویا، اندر شان قرآن نزول کیتا۔ کڈھ پتھروں اونٹنی سچے رب، سچے کرامات پیغمبری مول کیتا۔ وارث شاہ جاں کشف وکھا دتا، جدوں جٹی نے فقر قبول کیتا۔ کیوں جی؟ ہاں جی۔ آیا ٹھاٹھ کہ نہیں؟ ہاں، مزہ آ گیا جی۔ ہیں؟ مزہ آ گیا۔